ان مولا علی نے حسنین پاک نو کی فرمایا حسن حسین جی بابا جان فرماؤ نانے دے روزے تے سلام کرے ہو جاؤ نانے دے روزے تے سلام کرے ہو ان کی تو حسنین پاک تواڈے تے میرے لجپال نبی دے مدینہ پاک تے سبز گنبد پاک دے کول جا رہے نے سیدہ زہرا پاک فرماندیاں نے علی اج رات مینوں نبی دی زیارت ہوئی ہے اج رات میرے بابا جان مینوں خواب اندر ملے نے جدو بابا جان نال ملاقات ہوئی ہے میرے بابا جان فرماندے نے زہرا تیری تے میری ملاقات دا ویلا آ گیا ہے تیرے تے میرے ملن دا ویلا آ گیا ہے تیرے تے میرے ایک ہون دا ویلا آ گیا ہے سیدہ زہرا فرماندیاں نے علی آٹا اس لئی گنیا ہے کہ جدو میں دنیا تو کوچ کران گی تسی میری فوتگی دے اندر مصروف ہو جاؤ گے کفن دفن دے اندر مصروف ہو جاؤ گے لیکن نکے نکے میرے لال نے چھوٹے چھوٹے میرے بچے نے ننی جی میری زینب پاک ننے ننے حسن تے حسین نے میں نہیں چاہتی کہ تسی میرے کفن دفن وچ مصروف رہو تے حسنین بھوکے رہن میں چاہنیاں آٹا گن جاواں روٹیاں پکا جاواں لالا نو کھوا جاواں تاکہ حسنین بھوکے نہ رہن دوسری وصیت کی کر دیا نے فرمان دیا نے علی جی زہرا فرمایا میرے پترا نو رون نہ دے آجے انہاں نو گلیاں تے دیواراں نال نہ لگن دے آجے انہاں نو رون نہ دے آجے کیونکہ یہ دو ماواں مردیاں نے پتر دیواراں نال لگ لگ کے روندے نے جدو ماواں مردیاں نے پتر گلیاں تے بازاراں وچ روندے نے جدو ماواں مردیاں نے اودو پتر ٹھائی مار کے روندے نے ادھر حسنین کریمین نانے دے روزے ول جا رہے نے ہورا واجا مار دیاں نے اوے زہرا دے مسکینوں واپس مڑ جاؤ اج ماں ٹر چلی گے اگر ماں نال گلاں کر لو گے تے تواڈے کلیجے ٹھر جان گے اگر نانے دے روزے تے رہو گے ماں دنیا تو پردہ کر جائے گی ساری زندگی یہ غم رہے گا کہ ٹر دیواری ماں نال گلاں نہیں کیتیاں ماں نال پیار نہیں کیتا ماں نال دکھ سکھ نہیں ونڈے ان مولا علی پاک دیاں اکھاں وچوں آنسو نے سیدہ زہرا پاک وصیتاں کری جا رہیاں نے ادھر حسنین کریمین نو جدو پتہ چلے ہے کہ امی ٹر چلیے ماں دا وصال ہو چلے ہے اج ماں نے سانو چھڑ جانا ہے اج ماں نے ٹر جانا ہے اج ماں نے ویڑا تے آل نہ رئیسی بنا دی اور نہیں سو چڑے یا توڑ محمد تے اڑ گئی کرلان دے نہیں سو چڑے یا توڑ محمد تے اڑ گئی کرلان دی حسنین پاک نو جدو پتہ چلے اج ماں نے چھوڑ جانے
اج اسی ماں تو بغیر مسکین ہو جانا ہے، اج حسنین دی امی نے ٹر جانا ہے۔ رب کعبہ دی قسم ہے، اگر ماں دا مقام پوچھنا ہے تے میرے حسین کولو پوچھو، اگر ماں دا مقام پوچھنا ہے میرے علی دے حسن کولو پوچھو، اگر ماں دا مقام پوچھنا ہے سیدہ زینب پاک کولو پوچھو۔ ہن جدو حسنین واپس آئے نے ویندے کی نے ماں دیاں اکھاں وچوں بھی آنسو نے، علی پاک دیاں اکھاں وچوں بھی آنسو نے۔ حسنین نے آ کے اپنی ماں دے قدم پھڑے نے، حسنین پاک نے امی جان دے قدماں نو پھڑے آئے۔ مسلمانوں کیسا ویلا ہوئے گا، کیسیاں کڑیاں ہون گیاں کہ ماں دے جان دا ویلا ہے، پتراں نے ماں دے پیراں نو پھڑے آئے ہوئے آئے، اکھاں وچوں آنسو جاری نے۔ ماں اپنے بچیاں نال پیار کر دیئے، حسنین زہرا پاک نال پیار کر دینے۔ حسنین فرماندے نے امی جی اساں سنیا ہے کہ جنہاں دیاں ماواں مر جاندیاں نے، اسی سنیا ہے جنہاں دیاں ماواں مر جاندیاں نے اونا نال پیار کوئی نہیں کردا۔ اساں سنیا ہے جنہاں دیاں ماواں دنیا چھوڑ جاندیاں نے اونا نو سینے کوئی نہیں لاندا، اونا نو ماواں والا پیار کوئی نہیں کردا۔ زہرا پاک دے آنسو نکلے نے، ایک پاس حسن پاک نو سینے لائے، حسین پاک نو سینے لائے۔ نبی دی لخت جگر نے فرمایا علی کی زہرا، فرمایا میرے حسین نو نہ رون دے آجے، ایک ویلا ایسا آئے گا جدو میرے حسین دا اکبر جائے گا، میرا حسین بڑا روئے گا۔ ایک ویلا آنے جدو میرے حسین دے اصغر نے جانے، میرا حسین بڑا روئے گا۔ جدو میرے حسین دا قاسم جائے گا، میرا حسین بڑا روئے گا۔ جدو حسین دے جسم تے تیر لگن گے، برچھیاں لگن گیاں، نیزے لگن گے، میرے حسین دیاں اکھاں وچوں آنسو آن گے۔ حسنین ماں دے سینے لگے نے تے میاں صاحب فرماندے نے ٹر جان جنا دیاں ماواں اونوں دیندا کون پیار، ٹر جان جنا دیاں ماواں اونوں دیندا کون پیار۔ جنہوں نے سنتا پڑھنی ہے سنتا پڑھ لو، مال ہی نہیں۔